الرحیم اللہم قل ولیک الحجت والابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی حالہ ساعت وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقتا وتمت فیہا طویلا میلا اللہ بانیان مجالس دائے فرش ماتم تدا بچھایا ننگر نیاز اپنی دربار قبول دے مقبول فرما جیڑے جیڑے مومن نے ایک حاجاتاں گھن کے آئین یا آسم میلا اللہ اج دی رات دا صدقہ انہیں دیا حاجاتاں شریعت مطابق پورے فرما بیمارانو شفاء کامل عطا فرما اساں ذاکران دی پڑھائی اپنی دربار قبول دے مقبول فرما بڑی دعا پہ منگنا یا سارے حضرات آمینہ کو میلا اللہ سارے گئے میں آل محمد سرکار امام زمانہ دا جلد ظہور فرما ربنا تقبل من هذا دعا انت سمیع علیم اللہم صلی علی محمد آل محمد مل کے باواز بلند صلوات بانی آنے مجالس دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو باریں سرکار دی آمد اور سلامتی واسطے اچھی آواز نال صلوات پڑھو نعرہ تکبیر نعرہ رسالت مل کے نعرہ حیدری حسینیت یزیدیت خاندان زہرات باواز بلند صلوات نصیب ہوئے خدا چماوے شہید کرب بلا دا روزہ قبلہ بھائی تے گور پوری توجہ نصیب ہوئے خدا چماوے شہید کرب بلا دا روزہ مگر نال عقیدت دے چمدہ ہے حسین غازی بھیرا دا روزہ جگر محبان دے ٹھار دیندہ ہے نجف وچ علی مرتضی دا روزہ جے جیرے جنت ونجنا چاہندیں تو ونج دیکھ مولا رضا دا روزہ میرے کے حیدری علی دے دشمن تے کر تبرہ فکر نہ کر اگر نواب ہوئے علی دے دشمن تے کر تبرہ فکر نہ کر اگر نواب ہوئے تبرہ کرنا پھروے دین مومن کو بے حد سکون مل دائے اے موالیو ایہا دعا گھرو علی دے دشمن دا یا الہی ہمیشہ کھانا خراب ہوئے مل کے نعرہ حیدری باواز بلند صلوات پر صحیح سمت سنال کے رستہ گھن بے سمت سفر کے کمدہ نہیں جے گھر تے علم عباس دا نہیں ہے جے دا گھر کے کمدہ نہیں جے کو دل وچ حب نہیں پنج تن دی غم خار حسین دا فیصلہ ہے ان دا جیندے جسم جہنمی ہے ون جتھا مر کے کمدہ نہیں جنگ چھڑ گئی ہے ہن رک دی نہیں رب جانے کیسی جنگ رہسی آونا لے سارے بار ہمیں کو کائنات دا وکھرا رنگ رہسی جیسی تم وچ تم ہوسی عباس دا پاک علم رہسی میرے کے حیدری صلوات پڑھو باپ ماشاءاللہ قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم ابتداء قرآن تے صلوات الحمدللہ رب العالمین
برسوله الكريم أبي القاسم محمد صلوات يا كاشف الكرب وجه الحسين وإكش الكرب المؤمنين بحق حقيقة الحسين يا أبا الفضل العباس صلوات میں نوکر در پنج تندا خطبے دے بعد ربائی کون پیاد ہے کتھا پیاد ہے کیڑے مقام تے پیاد ہے جناب مختار علی علی پیا کریں ہے ابن زیاد دربار سپاہی آئینہ دا ابن زیاد حکمران تو حاکم تو مختار علی علی پیا کریں ہے ایک کمی نے حکم لیتا ہے جلدی کرو قیدی بنا کے مختار کو میری دربار کے کھناؤ جناب مختار قیدی ہو کے کمینے دی دربار جائے کمینہ دیکھ جائے مختار پل مدنو منو کی تھی علی علی کرنا چھوڑ لے ہن مدنو قتل کرے سان لفظ قتل آیا ہے ممبر دی قسم جناب مختار دے تیور تبدیل تھین ایک کمینے دے مخاطب ہو کے جناب مختار دائی میں نوکر در پنج تندا تے نا ظالم روب دکھائے تو قتل کرے سی میں بچوے سامد نال دعا زہرائے جناب مختار دے بکواس نہ کر مختار ہاں میں تے میری ہے مشہور وفائے میری پشت تے ہتھ عباس داہے دے سا تخت تیدا الٹائے نعرہ حیدری صلوات پڑھو بابا دے بلا مولا جناب امام آخری زمان دے شان دا قصیدہ ان دے بعد ذکر میں صاحب مل کے نعرہ سنا والی دے نام دا اللہ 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 لئی ویدہ دکھیئی لولا لئی ویدہ دکھیئی لولا جدہیں دو مہدی مولا تدہیں کھلنا سی مومن کبھی دگا نہیں کردہ تے منافق کبھی حیا نہیں کردہ جس دل وچ مولا عباس کوئی نہیں وہ بندہ کبھی وفا نہیں کردہ نعرہ حیدری امام آخری زمان جو آسی کیڑے انداز دے نالا سی کیمی آسی دادے جی ذوالفقار سا ماری دو منافقن کے پہنجے ہتھن سا پوچھا تھی دو وہ پہنجوئی پڑھندو پرائب پڑھندو مومن بھی پڑھندو ملو بھی پڑھندو علی ولی اللہ تدہیں کھلنا سی ونوی نعرہ حیدری صلوات پڑھو بابا دے آخری قصیدہ جناب غازی عباس دے شاندہ ان دے بعد ذکر مسائب مل کے بابا دے بلند صلوات پڑھو ادھپیاں مگیاں دعاواں بھیڑی بھیراواں مگی
منگیا دعاواں بھیڑی بھیراواں کوئی ویر ہووے جیڑا ساگی بابے علی دی تصویر ہووے بابا دے بلند صلوات پڑھو بی بی زینب عالیہ کلثوم سائن دعا جو منگیے وقت ہویا کیا ہے آدھا پیاں ول ہو گیا یسار دعا دا ول ہو گیا یسار دعا دا آگیا سلطان وفادا اج حسن حسین تے بھیڑیاں مہواری واری چمان پھرادا منگیا دعاواں صلوات آیا مول بنین دلالے آیا مول بنین دلالے کتا بھیڑیاں استقبالے بی بی عالیہ رج رج آکھے ساڈا غازی وڈا لج پالے منگیا دعاواں صلوات اکھن کی نہ کہو جو رت نہ روناؤں پلانن دے پیرن کے بیٹھے ڈٹھاؤں انہن اکھن کے آؤں کچل کہڑو پارا پونے 2 سال علی دیا شریف تے نفیس دھیاں تے نوہاں اس زندان چ گزارائے جکوں چھت نہ ہے میرا بار ہوا امام زیارت نحیاج بیا فرمیندہ ہے سلام ہے میرے دمشق دیاں انہاں بیبیاں تے جنہاں دا زندان شام چہران دا رنگ تبدیل کر چھوڑا صبح دا پکھی ونجن ہا بی بی سکینہ پچھے ہا پھفی امان دسائی پکھی کن پہ ویندن میری سینہ کے اپنے بچان دی تلاش خاطر جن شام کو ولن ہا وط حسین دی دی فرماوے ہا پھفی امان دسائی ہن پکھی کن پہ ویندن میری سینہ کے ہا وطن ممبر دی قسم جن لفظ وطن آوے ہا نا بی بی سکینہ رو کے فرماوے آپ پھفی اما کل آپ وطن جلسوں میری سین زینب عالیہ فرماوے آپ سکینہ اساں وطن ولڑائیں پیکو اتھر رہنا اوکھے وین کرے ہا جو شام دیاں دیواراں حل ونن ہا یزید دے کول رپورٹ گئی ایک قیدینے جڑی سکھ آرام فٹلے ملہون دے ملہون سپاہی آئیں جناب سجاد کو لادہ سجاد تے کو وقت حاکم یاد کیتا ہے ممبر پاک دی قسم تو آدھا چوتھا امامی تلیاں ٹیک کے دیواران دا سہارا گن کے اے ملہون دی دربار دی گیا ملہون آدھا سجاد جڑی بچی رو دیئے تیری کیا لگ دیئے امام آدھا کمینہ مری بھینے آدھا کیوں پہ رو دیئے آدھے باب حسین لال پیار حس ایک امینہ دا سجاد دیکھو جو باب حسین دا سر دیوان وط روسے ممبر دی قسم امام رو کے فرمیندہ کمینہ نمری بھین حسین روسے ملیا امام سجاد کو باب حسین دا سر ان چاہیاندہ جی میں کاری القرآن قرآن نو چاہیندہ ہے ہولیاں کرمار کے فرمیندہ بابا کربلا دی جنگ لالے سوتے بابا پٹھیاں نال شام ونجن ڈاڈاؤ کئی بابے نال گل کرن دیاندہ امام سجاد بابے حسین دا سر گھن کے زندان دے دروازے تے آیا ہے حکر مار کے فرمیندہ سکینہ جا آگ بابا ملن آئے او مومنو جیویں جو پتھران دا سرانا لیتی ستی پئی ڈولی بابے نال گل لاداس حسین دی تھی ترائے وین کی تین پہلا وین کی دس بابا تیلے بعد میں نو شمر تماچے مارے لی دوجہ وین کی دس بابا تیلے بعد میں مٹیاں تے پیسم دیا
تیجا وین کے تسی بابا میں 4 سالات بڑھڑی تھی گئی حسین دی دیدارو پرواز ہو گیا ہے سجاد کر مار کے فرمیدہ بی بیو جلدی آؤ سکینہ مر گئی ہے بی بی آیا یعنی جی میں عباس دی لاش تے آیان بی بی آؤ کے وین کی تین شام دیا اور تایا نہ دے کہہ دن کیا ہو گیا ہے میری سینہ دیئے سکینہ شام جو مر گئی ہے آدھائی بتیجہ مہ دکھا لو بی بی فضا کا پھردے بند کھولین شام دیا ہوتا باندیا زمین دے باگے نہ دا کہہ دینی بچی کو کہڑی بیماری ہی سین زیلہ بادیے بیماری تک آئی نحس آدھا چہرے تے کالے نشان آدھا 1600 میل بابے دا قاتل چماٹا مرندہ رہا ہے حکر مار کے آدھیے نمار او میں حسین دی دیا